المین المکین الحنین الرؤوف الرحیم اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید والفرقان الحمید یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم واوفوا بعہدی اوف بعہدکم وإیای فارہبون۔ صدق اللہ العظیم۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، اور ہم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ جس کام کو دنیا میں آیا تھا تو نذیر، جس کام کو دنیا میں آیا تھا تو نذیر، خانہ خراب تجھ سے وہی کام رہ گیا۔ اور لال لین نو دنیا تے آیا سیں تو، لال لین نو دنیا تے آیا سیں تو، سودا ہنگ جوین دا کر بیٹھا۔ سلسلہ کلام کل دے وقفے تو بعد اج پھر شروع کر دیاں۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید فرقان حمید وچ سن سمجھان واسطہ مسلماناں پرانی اقوام دے زندہ حقیقت تے مبنی جڑے قصے ہیں جنہاں احسن القصص آکھنا چاہیے وہ بھی بیان کیتے۔ ہن قصہ ہے آدم و ابلیس تو بعد اللہ تبارک و تعالیٰ نے قوم بنی اسرائیل تا جڑے انعامات کیتے ہیں اس حوالے نال اللہ تبارک و تعالیٰ بیان کیتا۔ بہت سارے لوگ میرے کو بنی اسرائیل دی قوم دے حوالے نال پوچھتے ہیں، تو میں تھوڑا تعارف انہوں دا بھی کروا دیواں بھئی انہاں بنی اسرائیل کیوں آکھ دیں، سبب کیا، وجہ کیا، کدوں چلے، تے ہن انہاں دے جڑے معاملات ہیں وہ تواڈے سامنے ہیں۔ بیچارے ساڈے مسلمان فلسطین دے کٹیندے مریندے پین، برباد ہوندے پین، اسی سارا عالم اسلام منظر تماشے دا ویدے پیاں، ساڈے تا جوں تک نہیں رنگدی پئی۔ اس قوم دا ذرا تھوڑا احوال میں جناب ابراہیم علیہ السلام تو شروع کر سنگیا۔ حضرت ابراہیم یہ بڑی معلوماتی گلاں جڑی میں ہن تانوں دسن لگا تاریخ دے تناظر وچ، اسلامی تاریخ دے تناظر وچ انہاں نوں ذرا یاد رکھیا پتہ رہے۔ سن قصہ بندے جتنے بھی اسی خاص طور تک اخوانے ہاں مسلمان اور سنی، ساڈے کول علم والی گل ہے ہوندی کوئی نہیں بالکل، اور اس وجہ تا اسی ہر جگہ تے مار کھانے ہاں۔ ساڈے کول کدی علم ہوئے بخدا پوری دنیا چ اللہ تبارک و تعالیٰ دا وعدہ کہ تسی اعلیٰ رہو گے، تسی فاتح رہو گے، سارا زمانہ تھوڑے قدم میں سٹ دیاں۔ رب دا وعدہ تے پھر اسی جان بوجھ کے بس مردود راندہ درگاہ بنے ہوئے ہاں اور دھکے کھاندے ودے ہاں، ہر چبل دے چبل کولو اسی بےزتیاں کرا رہے ہوندے ہاں۔ سنیا ہے ذرا تاریخ تے مبنی یہ گلاں۔ جناب ابراہیم علیہ السلام دے والد جڑے ہیں انہاں دا نام ہے تارخ۔ جس ویلے نمرود نال یہ معاملہ ہویا اس نے ظالم نے اگ وچ آپ نوں سٹ دیتا۔ ایک کسدیون نام دی بستی ہے بابل شہر ہے، ہوں تک ویران ہو گیا، برباد ہو گیا۔ نبی پاک نے فرمایا ایک زمانہ ہونا اس دوبارہ پھر انجی آباد ہو گئے جی میں پہلو ہاں بہت آباد شہر، دنیا دا نمبر 1 آباد شہر۔ یہ بھی سن لو، اگر تاریخ قدیم دی تسی گل کرتے ہو تے جتنا عروج اس شہر نو ہویا دنیا دے سارے لوگ ایشیا دے بھی، افریقہ دے بھی اور اب یورپ دے سارے لوگ اتھا جا کے چیزاں بیچتے ہیں بابل شہر۔ اچھا وہ نال ایک قصبہ جنوب والے پاسے اج دا میرا ہاتھ جا رہا ہے سائڈ، وہ دا نام آیا کسدیون۔ کہ نام آیا کسدیون، وہ دا ایک نام اور بھی ہے مشہور کتاباں دے وچ۔ اصل وہ دا نام کیا قصبے دا کسدیون، اتھا آپ رہندے ہیں۔ جدوں یہ سارا واقعہ ہویا یہ تمہیں پتہ ہی ہے، آپ اپنے والد تعارف نال تے اس تو بعد انہاں دے اپنا بھتیجے ہیں جناب ابراہیم علیہ السلام دے اور پوترے ہیں تعارف دے، انہاں دا نام جناب لوط علیہ السلام، وہ بھی پیغمبر ہوئے۔ ٹھیک ہے، یہ
کسدیون چوں نکلے تو حران ایک شہر آ وہ آ گئے چھڈ کے نو علاقہ نمرود دا تے دور افتادہ جگہ تا بستی آئی وہ نام کیا ہرا بھی نام مشہور ہے کتاباں دے وچ ہوں حیرت زدہ نہ ہوا ہے بھائی اسی پڑھیا ہرا تو استاد دے پہ حران وہ نام حران عربی زبان میں ہے. اچھا مختصر میں دسدا وینا جدوں حران پہنچے تو اتنے جناب تارخ دا انتقال ہو گیا تے آپ اپنی بیوی حضرت سارہ اور جناب حاجرہ لے کے کنان تشریف لے. کنان یہ بڑا مشہور اگے سلسلہ شروع ہوتا یعقوب علیہ السلام کا جڑا یہ واقعہ ہے یوسف علیہ السلام دے اپنے جڑے خوبصورت ترین دنیا دے بیٹے ہاں انہاں دا قصہ واقعہ تو سارا پتہ ہی ہے. کنان چو تشریف لے آئے تے جدوں کنان چو تشریف لے آئے اتھا اللہ تبارک و تعالیٰ بہت زیادہ انہاں نے وسایا. اور ایک گل نقطے دی یاد رکھا ہے جیڑا بندہ بھی ہجرت کردا نا وہ اللہ دے ذمے ہوندا. ہن تسی تے میں اللہ دے ذمے کوئی نہ اتنے لگے بدے ہاں نا ساڈا گھر ماؤ پیو دا دادیاں پڑدادیاں دا یہ علاقہ اتھا اللہ دی ذمہ داری کوئی نہ وہ روز ہی سن ملتی پئی ہے. لیکن جدوں کوئی بندہ ہجرت کردا قرآن کہہ رہا فاجروا اللہ وہ دا اجر اللہ دے ذمے ہوندا اور رب تعالیٰ ان وساندا تے رج کے وساندا. اللہ دی ذمہ داری چ آ گیا اور جڑا اللہ دی ذمہ داری چ آ گیا کئی ساڈے مائگریٹر لوگ انڈین مسلمان مہاجر اتنے آئے تسی ویکھ لو خرباں پتی ہیں ساڈے مقامی لوگ دھکے کھاندے پتے انہاں محنت کیتی ہے اور پھر اللہ دی ذمہ داری وچ ہیں جنوں اللہ وسائے بھائی ظاہرہ ہوتا مقام دوجے نال نہیں نہ لڑدا. یہ نقطہ اتنے ہے. اور پھر ایک اور بھی گل یاد رکھیا ہے بڑی قیمتی وہ یہ کہ جتھا بھی اگر کوئی ظلم ہوندا اس علاقے نوں چھڈ دینا جڑا یہ جناب ساڈے تے فرض اور قرض ہے. جیڑا بندہ ود بھی بوتھی بوڑا ظلم ہوندا اور اس علاقے سے لگا بندہ قرآن مجید نو کدی پڑھو نا قرآن مجید دستا پیا ہے میرے نبی تسی کدی ویکھو نا جیڑے ظالم لوگ جس ٹائم مردے ساڈے فرشتے عذاب والے مارنا شروع کر دیتے. ہوں سنیا گل کیڈی وڈی گل اور تسی اور میں سبھی بھولے ہوئے ہاں ٹکر کھاندے پے ہیں اور گڑو جناب مریندے ودے ہیں جویں مرضی زندگی ساڈی بیتی پئی آ. ہوں انہاں لوگاں دا انجام ہر ظالم جیڑا کدائیں مطلب ہے مجبور ہو کے زندگی گزار رہا دھکے کھا رہا اور اس تے ظلم ہو رہے ہیں وہ تے فرض ہے علاقہ چھڑ دینا وہ ملک چھڑ دینا. قرآن یاد آ پیا قرآن ولو ترا ہوں سنیا ایت میں پڑھدا اذ یتوفى الذین جدوں انہاں لوگاں ظالمی انفسہم جنہاں ظلم کیتا اپنی جاناں تا. ہن ظلم کیا کیتا وہ اوتھے ہی رہ جتا انہاں دا ظلم ہوندا رہیا اور انہاں علاقہ نہیں چھڈیا. تو وہ بندہ جڑا جو مرنا والا ظالم جس نے علاقہ نہیں چھڈیا فرشتے وہ دے کول سوال کرن گے سائیں تو علاقے چھڈیا کیوں نہ ارض اللہ واسعہ اللہ دی زمین وسیع نہیں کہ صرف ایک بستی ایک پنڈ ہی آ رہا کیوں نہ تو نکلے تا اللہ تعالیٰ تین رنگ چھڑ دا. یہ نال میں اٹیچ جڑے واقعات کر رہے ہیں انہوں نے بھی ذہن چ رکھا ہے سان انہاں گلاں دا مسلماناں قرآن میں پڑھیے نہ خدا دی قسم ساڈا یہ بہت بڑا مسلماناں دا المیہ ہے بس یہ جڑا قرآن تو دور ہو گئے. کدی ساڈے اندر مسلماناں دے اندر قرآن نال قربت ہوے نا خدا دیاں بندیو رب ساڈا اسی وت رب دے وت کائنات ساری دی ساری ساڈیاں جتیاں دی غلام. لیکن اے اگر اسی نہیں جڑے ہوئے ویکھ لو ساڈا حال کی ہے اور ساڈیاں بیبیاں دا یہ حال آ کہ انہاں تک کدی اس حوالے نال مرنا انہاں نے یاد ہی کوئی نہیں. ساڈے مسلماناں دا تسی ویکھ لو حال چلو باقی تو دنیا کافر ہے یہودی ہے عیسائی ہے ساڈا تسی حال ویکھ لو مسلماناں دا ہر جگہ دا بھائی جیڑا فیشن فرانس چوں نکلدا وہ تا جناب اگلے ہی لمحے وہ مسلماناں ملکاں دے وچ جناب چھا ویندا. اور مسلماناں دا کی کم آ انہاں گندیاں دھندیاں نال. مسلمان تے بڑی اعلیٰ سچی قوم آئی اور میں جڑے لوگ اکثر میں بیان وچ نال گل دستا رہنا ترغیب دینا واسطہ پر اللہ تبارک و تعالیٰ دی پاک ذات نے سن آپ ترغیب دیتی لمثل ھذا فلیعمل العاملون. اور چنگیاں شہیدیاں طلبگاروں چنگیاں سونیاں سچیاں شیاں دے طلبگاروں اے میرے آئے
पासे आओ, नेक अमल करके आओ, मैं तुहान इंज राजी रखसां, इंज राजी करसां जिवें राजी करन दा हक। एक ही जगह ते नहीं आई आयत फल यतनाफसिल मुतनाफिसून। ये कदी अरबी जानने वाला होवे ना, इदा ये मतलब है जनाब, जेड़ा बंदा भी चाहता कि मैं बड़ियां ब्रांडेड चीज़ां लेनियां, बड़ियां आला किस्म दियां, अल्लाह पाक फरमा रहे हैं आना मेरी दरगाह विच, मेरी बारगाह चा, मैं तेन वो चीज़ां देंगा, वो चीज़ां देंगा कि तेरा कलेजा ठंडा हो जाए। और मैं तुहानू दस्या भाई हिकी जन्नत के महल विच दरवाज़ियां उत्तां रब 12.5 करोड़ हूरां खड़ियां की, जिन्ना इस्तकबाल करना 12.5 करोड़, वो सारियां दियां सारियां बीवियां होणगियां जिंदे महल चो खड़ियां। अजे दरवाज़ियां का इस्तकबाल होना है, अंदर महलों में नहीं, अगे बागात में नहीं। हुण तुसी ना उस पासे जाओ, मैं उत्थे के करा भाई, जाहिर है कुरान मजीद तो साडी दूर ही है। मैं दोबारा फिर जाना किसे वाले पासे, तो जदों ये लोग इत्था आबाद होए किनान दे विच, ते इस जगह के उत्तां वसनीक शुरू होए और अल्लाह दियां रहमतां दियां बारिशां शुरू हो गई। हर दर्जे लोग अमीर हो गए, हिजरत करके आए ना। और जनाब इब्राहीम अलैहिस्सलाम ने कई हिजरतां की, ये भी याद रखा है, एक हिजरत नहीं की। जितनियां कुर्बानियां उन्हानियां हैं ना, सन अल्लाह तबारक व तआला दस्या है मेरा इब्राहीम जेड़ा खलीलुल्लाह मेरा यार आ, उस दे ए कार हाय नुमाया और सारी जिंदगी कुर्बानी देंदे रहे। हुण देखो ना, आपकी उम्र 16 या 18 साल आई जिस वेले इस नमरूद ने आपको कट दिता और अग में जलाण वाला निज़ाम भी पूरा किया। ये तो अलग बात, अल्लाह पाक बचा ले। और उस वक्त पूरी दुनिया च अगर कोई मुसलमान बंदा आया वो अकल्ला इब्राहीम आ, एक अकल्ला उम्मतम वाहिदा, यानी उन्होंने अकल्ले दी जात को अल्लाह तबारक व तआला पूरी उम्मत करार दे। मैं शार्ट करदा होए जाना। अच्छा, जदों ये किनान विच आबाद होए, जनाब इसहाक अलैहिस्सलाम दी शादी हज़रत लूत अलैहिस्सलाम दी बेटी दे नाल, हज़रत इसहाक अलैहिस्सलाम जिहड़े हैं, अच्छा उन्हां दे अगों नस्ल विचों जनाब याकूब अलैहिस्सलाम और हज़रत ऐस, ये दो भाई हैं। एक जेड़े भाई वो बड़े बड़े बादशाह बने, दूजे पैगंबर बने। ये भी वाक़या बड़ा तवील है, मैं इस पासे नहीं टच करता, मैं अगे बढ़ सा गया। अच्छा, याकूब का मतलब आ बाद चोण वाला, पहले जम्मे अपनी माँ के बतन चो हज़रत ऐस, ऐन या साद, ठीक है, ऐस। और दूसरे बाद चो याकूब का माना बाद चोण वाला, अकब चो निकलिया याकूब, बाद चो आना वाला। आप बाद चो यानी जोहान जोड़े दे जुड़वा हान, दोनों गल समझ आ गई। जुड़वा होए, पहलो कौन जमे हज़रत ऐस, पिछा कौन जमे याकूब अलैहिस्सलाम। तो इन्हों का नाम बाद चोण वाला, उन्हों का नाम पहला होने वाला, ठीक है। अच्छा, हुण गल सुनिया है, जिहड़े राह हक दे मुसाफिर होंदे उन्हां दा इम्तिहान बड़े डाढे आउंदे हैं। हज़रत इसहाक अलैहिस्सलाम दे नाल याकूब अलैहिस्सलाम दी बहुत ज़्यादा अकीदत है वालियाना। आ जिहड़ा बनी इसराइल का नाम मिलिया ना आपको, मैं ये असल गल दसन लगा। एक किस्सा बड़ा लम्मा, मैं तो शार्ट कट करके दसता जा रहा ताकि तुहानू पता चले बनी इसराइल का माना के, तो ये किवें जनाब मार्ज़ वजूद चो आए। एक दिहाड़े हज़रत इसहाक अलैहिस्सलाम ने याकूब नूं आख्या, बड़े हद दर्जे वफादार हाँ, हद दर्जे, जिमें प्यो आदा इंज करते हैं। हुण वेखो है जिहां लोगों का रब रंगदा है जिहड़े वालदैन की खिदमत करते। बाप आदे पुत्तर मैं थकोया बड़ा, मैं जगराता 3-4 दिन का इंज करी, कोई बंदा आया ना तो ज़ाहिर अमीर बड़े रईस हो गए। अल्लाह तबारक व तआला रंगिया उन्होंने इब्राहीम अलैहिस्सलाम के आने तो बाद उन्होंने बेटे आन, हज़रत इस्माईल अलैहिस्सलाम इन्हों की औलाद अरब चो आबाद हो गई। ये किनान चो रहे, कौन भला? इसहाक अलैहिस्सलाम। अच्छा, ये याकूब अलैहिस्सलाम जिहड़े आन शुरू दे विच सिर्फ खिदमत गुजारी करते हैं अपने बाप की दुआ। अच्छा, उन्हें आख्या पुत्र जो भी आवे, कोई चौधरी आवे कोई आवे, तू अंदर मैंने डिस्टर्ब नहीं करना, मैं बड़ा थक होया, मैं 4 रातां दे जगराते हैं। अच्छा, वो सुते ना सौंदे गए तो हज़रत याकूब अलैहिस्सलाम चौखट संभाल ले। इतने बाद रवायतों च होंदा भाई पूरी फरिश्ते की जमात आ गई।
جماعت یہ زیادہ اس کو ترجیح مفسرین دیتے ہیں. بعض روایت چاہتا ایک بہت مقرب فرشتہ وہ جناب علی ٹیسٹ کرنا واسطہ یعقوب علیہ السلام دا آ گیا. یہ کہا وہ ستے ادھا گھنٹہ گزرے اسی انہیں آ کے جناب آخیا چل بھائی ابا کہ دئی دس. انہیں آخیا تو کیا کرنا ابے جناب یعقوب علیہ السلام. انہیں آخیا میں ملنا. انہیں آخیا نہ میں تین ملن نہیں دینا. انہیں آخیا بھائی میں تین نہیں ملن دینا کچھ تو کچھ بھی ہو جائے. ظاہرہ فرشتے آن طاقتوار آن لیکن یہ بھی ظاہرہ نبی دے پتر آن. نبی دے پتر آن طاقت والے آن. انہاں کا ہاتھ بازو کر لیا. انہاں آخیا بدلاب کی بھی کھا رہا جیٹا تو جنا نا سان لگا داں تو فرشتے آن بڑے بڑے مقرب آکھن لگے کہ ایڈا تو جنا نا بڑا میں بھی پتر ہاں ایک نبی دا آگ اللہ کی بھی کھا. ہوں وہ اگاں بدن نے دھکا مرے دفعہ مار کے پرا سٹن ایک باری نہیں کئی باری. بعض کتاباں چاہتا وہ فرشتے کی جماعت آئی انہاں ادا 12 فرشتے بجا دیتے اگاں لا دیتے اللہ کے نبی. اچھا جس ویلے باہر رولا پی گیا اسحاق علیہ السلام اٹھ بیٹھے. انہیں جس نے باہر ویکھیا نا منظر میرا پتر فرشتے نے کٹی آؤں اور نہ کیا خدا دیا بندیا اے بلا کنن ماردا پیا کوئی ہوش بھی ہے اے ماردا کنن پیا. انہیں فرمایا بھائی جو بھی ہوئیں میں تھوڑا حکم جڑا ان ترجیح دینی ابا تسی جو حکم دے چھڑیا کوئی بھی آوے تو میں تنگ نہیں کرنا تو ابا جی میں تھوڑی خدمت چ جناب لگو ہوں. حضرت اسحاق علیہ السلام ڈانٹیا تو ان کیوں اے کیتا تین جرت کیوں ہوئی. آپ نے سر جھکایا تو سارے فرشتے آ کے اسحاق نہ اے نہیں جی وہ جی تیرا پتر دھرتی تماؤ جمنے کوئی نہیں ہے تابیداری یعنی گویا یہ مان آئے ہویا کہ جڑا بندہ تابیداری کردا نا پیو دی تماؤ دی وہ فرشتیاں دا جناب معشوق ہے ٹھیک ہے محبوب. اور فرشتے آخیا اسحاق اج تو ساڈا یار اور اسی نہ دینا اسرائیل. فرشتے نے نام پتہ انجی ہیں سارے جبرائیل میکائیل اسرافیل یہ عبرانی زبان ٹھیک ہے. اور یہ سارے جڑے نام انجی انہاں دا نام رکھا گیا اسرائیل. ہن جڑا لفظ اسرا ہے اس کا مطلب ہے برگزیدہ بندہ. کہ مطلب ہے برگزیدہ بندہ. اور ایل عبرانی زبان جو اللہ پاک نو آکھیا گیا جویں آ ساڈا عربی چ عبداللہ عبد الرحمان بالکل ادے وزن تھا یہ اسرائیل. اور یہ واحد نبی ہیں جنہاں مطلب فرشتیاں نے آ کے لقب دیتا اور فرشتے یار بن گئے. آپ کے کول اکثر فرشتے آسمانہ دے اوندے رہندے ہیں. چھوٹا جہا واقعہ کر کے اگاں میں پڑھ سا گیا بھائی ایک باری نا یہ حضرت اسرائیل آئے انہاں آخیا حضرت یعقوب علیہ السلام نے اسرائیل تو میرا بیلی ہاں یار جس ٹائم تو آنا نا کوئی نشانیاں دے کے آویں ہنجے نہ آ جاویں میری روح قبض کرنا واسطے دوستی ہے. کوئی نشانیاں میں دس کے پتہ چلے کہ میں ہوں نا کوچ کرنا اور اس جہان میں چلیا مینا تے ہویا ان بھائی اسرائیل کوئی نہ آئے ہویا مطلب نال کے وال انہاں دے سفید ہو گئے. وال کمزوری ہو گئی دوجے نمبر تا تیجے نمبر تا اے جڑا کمر ہے نا کمر ایک جھک گئی. اور یہ تراوے نشانیاں اسرائیل دے آن دیاں بھی ہیں یاد رکھیا ہے. اسرائیل علیہ السلام جدوں روح قبض کرنا واسطہ آیا تو فرمایا چنگا تو میرا یار ہے واہ سبحان اللہ میرے نال وعدے کر کے کمٹمنٹ کر کے کہ میں تین بالکل نشانیاں دیساں پہلو تو پھر تاں ہوساں یہ کیڑی نشانی میں دیتی ہے اب گاتا کیا تھا میں چلو جی چلیے ایک ہی ہویا یہ یاری ہے چنگی وفاداری ہے بھائی. تے جناب اسرائیل علیہ السلام فرمایا یعقوب علیہ السلام میں نشانیاں تو 3 گلیاں آن تھوڑے 3 نشانیاں دسو تھوڑے وال چٹے ہوئے کہ نہیں ہوئے جنا جی ہو گئے سارے. دوجی گل کمزوری رہتی ہے ہر ویلے جنا رہتی ہے. تیجا کمر چ درد بھی رہتا ہے کمر بھی دوری ہو گئی فرمایا تو میریاں یہ ہوتا 3 نشانیاں نہ ہوندیاں یہ 3 نشانیاں. ہوں وہ لوگ جڑے اس نیٹ تک پہنچے پے انہاں ذرا ہوں حیا کرنی چاہیے. یہ تراوے نشانیاں جناب اسرائیل علیہ السلام دی آمد دیاں ہیں. یہ سمجھو ہوں زندگی بالکل مکنا والی ہے
میں اس کے اتنا پھر مزید اگے چل سا گیا تو جناب یعقوب علیہ السلام جڑے ہیں نا بعد چو وقت آیا جدو تقسیم ورثہ ہویا نا تو چونکہ پیغمبر اسحاق علیہ السلام نے بھی دعا آئی کہ یا اللہ انہوں نبی بنائی یعقوب علیہ السلام نو تو جیڑا بھی نیک بندہ ہوندا وہ دیتا ہمیشہ دنیا تنگ رہندی ہے آپ دے حالات ان دے بنے جڑا مال ہنا گائیں بھیڈاں بکریاں وہ مر گئیاں اللہ تعالیٰ لے لیاں غریب ہو گئے تنگ دست ہو گئے ماں نہ دین اماں تو دس برات میں دین دے کچھ نہیں اصل دعا جناب اسحاق علیہ السلام انہاں دیتی کہ تو نبی بن سے تو وڈے براؤں دیتی تو بادشاہ بن سے ٹھیک ہے وہ نال چاہتے ہیں کہ میں نبی بھی میں ہی بنا بادشاہ بھی میں بنا نالے چوکڑیاں نالے دو تقسیم پیغمبر یہ آئی بھائی ایک پاسے تو سنبھالے گا ایک قصہ پیغمبری والا یعقوب علیہ السلام تو بادشاہ کے بننا بھائی تو بادشاہ جڑے ہیں انہوں نے نبوت ڈال کے لگے ٹھیک ہے لیکن وہ چاہتے ہیں اندروں یہ آن کہ میں ہی نبی بھی بنا تو یعقوب اڈول بالکل انجے رہے ساڈا براواں تو ویکھ لو ادو کا حال ہی چلا آ رہا اچھا ماں نے آخیا پتر تو ہے خدمت گزار میرا بھی تو پیو تو بھی رج کے آئے تو جا ٹر جا شہر کنان وچ اپنے مامے جایان کو ٹھیک ہے کدا کہ نا آیا جایان بعض کتاباں اور بھی یا مان بھی نہ لکھے ہوئے اچھا جایان کو آپ تشریف لے گئے انہانیاں 5 بیٹیاں آن آپ نے فرمایا والدہ نے اجازت نہیں دیتی دی جے ماما آکھی نا بھائی شادی تیری کرنی ہے اگر چپ کر کے شادی کروا لیں میری اجازت والے پاسے بات نہیں بتوں بات مگر آ جائیں میں اماں کو پوچھاں پتر میری اجازت ہے تو اتھے روی خدمت گزاری کری وہ بڑا امیر ہے تو ظاہر ہے تین بیٹی بھی دیسی گیا تین مال و منال بھی دیسی گیا اچھا آپ تشریف لے گئے انہوں نے کام شروع کیتے مامے خود ہی آخیا پتر شادی دا ارادہ ہی نہ فرمایا بابا ماما جی ہے تے ماؤ کول کچھ نہ بہنے نہیں اماں اجازت دے دیتی ہے مسکرا پہ اچھا یہ ساری اجازتیں بھی مگروں لے کے آیا اچھا شادی انہیں بڑی جڑی بیٹی آئی وہ کر دی اور وہ 4 بیٹے یہ پہلے کا نام ہے روبیل دوسرے کا نام یہ نام یاد رکھنے رکھ لگیا ہے دوسرے کا نام شمون تیسرے کا نام لاوا یا لاوی ٹھیک ہے اور چوتھے کا نام یہودا جڑی وڈی بیٹی آئی جایان دی وڈی بیٹی جو 4 بیٹے پیدا ہوئے یہ 4 بیٹے جدوں ہو گئے وہ فوت ہو گئے بیوی جڑی آئی جدی بلا یعقوب علیہ السلام دی اور جایان دی جڑی پہلی بیٹی آئی اچھا انہیں اپنی دوجی بیٹی بھی انہوں نے نکاح کے چکی وہ 2 بیٹے مزید ہوئے وہ بھی فوت ہو گئے میں شارٹ کرتا جا رہا ہوں پھر تیجی نال انہوں نے نکاح پڑھا دیتا ٹھیک ہے ظاہر گھر داماد تیجی نال نکاح پڑھایا تو انہوں چو پھر مزید 4 بیٹے پیدا ہوئے وہ بھی فوت ہو گئی اگی چوتھی بیٹی جڑی حسن و جمال دا پیکر آئی حضرت یوسف علیہ السلام دی والدہ حضرت راہیل اور روایت چوندہ بنی اسرائیلی روایات یہ ہیں کہ اناندے جی خوبصورت ترین روح زمین تک کوئی عورت نہیں ظاہر سونی ماں دے پتر سونے ہوندے حضرت یوسف علیہ السلام ظاہر اس والدہ دے ہیں اور آپ پردہ کرتے ہیں تو حساب لا لو اناندے حسن و جمال رکھے حال اس یہ پتر ایڈا سونا تو ماں کو گھٹ سونی اسی گئی انہاں جو 2 بیٹے جناب یوسف علیہ السلام اور بنیامین پیدا اتنے انہاں اصرار ظاہر کیتا کہ میں ماما ہوں جانا چاہنا کنان وچ تے مصر دا علاقہ تے انہاں کیا پتر ٹھیک ہے انہاں کتاباں چاہتا 500 گھوڑے 500 اونٹ 500 گائیں 500 بھیڈاں 500 بکریاں اندازہ کرو ذرا اور اتنے ہی غلام بھی تو لونڈیاں بھی دے کے جناب رخصت کیا ٹھیک ہے ہوں جس ویلے اتنا مال و منال لے کے واپس آئے نا کنان دے وچ براؤ ویکھیا میرا برا ملنگ درویش آ یہ کول شہ نائی ٹوٹی کوڑی نائی ایڈے بندے نوکر چاکر معلوم ہوں 500 گھوڑے جدے نال ٹوٹے پہ ہوں سوچو بھلا 500 اٹھ انجے آ گائیں بھی تو بھیڈاں بھی تو بکریاں بھی
پھر پیسہ بے تاشا لے کے آئے تو وہ اپنے آپ پہلو ناراض آ بڑا ڈاڈا آدھا بھوکھا تو مرنا، ٹھیک ہے، سینے نال لا لیا، ٹھیک ہے، تو میرا بھائی ہے، اور اتھا آباد ہو گئے۔ اتنے حضرت راحیل دا انتقال ہویا، مامے پنجویں دھی بھی دے چھڈی جناب اپنے بھانجے یعقوب علیہ السلام۔ یہ بائے دستیا جنہ دے گھر پانچ ہی لگاتار ہکی گھرا دیاں پانچ دیاں آئین، اور ایک کون نو جناب یعقوب علیہ السلام، ٹھیک ہے۔ اس قصے تھوڑا جہا تمام کرنا، گل سمجھ آئیے کوئی نہ آئی؟ ہوں میں تھوڑے تھوڑا جہا تاریخی تناظر دسیا تاکہ تھن تاریخ کے حوالے نال بھی پتہ چلے کہ بنی اسرائیلیے کون آن تے کیویں آن کہ آن۔ میں ڈھیر ساریاں گلاں جے سکپ کر چھڑیاں، وہ دی وجہ ہے کہ یہ قصہ پھر بڑا طویل ترین ہوندا پینا، میں بڑا شارٹ کٹ کر کے نا، یعنی یہ کئی کتاباں چو پڑھ کے تو تھن یہ دسیا۔ ٹائم بھی کیا بھائی؟ ٹائم ذرا میرا خیال ہے باقی پھر کل کر لئیے۔ تفسیر دے معاملے ہیں میں ہوں کرا کہ ان شارٹ ہوں سمندران میں بند کی میں کوزش کرا، سمندر ہیں سارے دے سارے